بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل تے اج تہاڈے واسطے اک نویں نظم لے کے آئے آں تے اج تہانوں اسیں اک نواں رنگ جیہڑا اے اوہ تہانوں سناواں گے۔ اج اسیں کہانیاں پہلے کر رہے ساں کجھ، تسیں سنیاں ساڈیاں کہانیاں، اوہناں دے اسیں لنک وی جیہڑے نیں اوہ اسیں اس ویڈیو دے اینڈ تے دے دیواں گے، تسیں اوہ کہانیاں وی سن سکدے او۔ اج تہانوں اسیں اک حکایت سعدی دے وچوں اک حکایت دا ترجمہ سناواں گے۔ اس حکایت دے وچ، ایہہ حکایت بیسیکلی سعدی صاحب نے انصاف دے نام توں لکھی اے۔ اسیں ایہدا ناں تھوڑا جیہا بدل رہے آں۔ اسیں اس دا ناں رکھ رہے آں ڈالراں دی مستی۔ تے ڈالراں دی مستی دے وچ اسیں تہانوں ساری حکایت سعدی دا ترجمہ سناواں گے۔ تے تسیں ویکھیا جے کہ ایہدے چ اک بڑی پیار محبت دی کہانی وی اے، جیہڑی کہ اک طوطے تے طوطی دی اے۔ تے چلو سن چلدے آں نظم دی طرف۔ تے کہانی تے غور کریا جے جی کہ اک جنگل دے وچ طوطا طوطی۔ واہ۔ اک جنگل وچ طوطا طوطی دوویں سن خوش رہندے۔ واہ۔ اک جنگل وچ طوطا طوطی دوویں سن خوش رہندے، کٹھیاں اڈنا، کٹھیاں سونا، کٹھیاں اٹھدے بہندے۔ واہ واہ۔ کٹھیاں اڈنا، کٹھیاں سونا، کٹھیاں اٹھدے بہندے، دوویں پیار دی مستی دے وچ پئے سن عمر لنگھاندے۔ واہ۔ دوویں پیار دی مستی دے وچ پئے سن عمر لنگھاندے، تے چنجھ نال چنجھ رلا کے دوویں دانا توڑ کے کھاندے۔ واہ، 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 واہ۔ چنجھ نال چنجھ رلا کے دوویں دانا توڑ کے کھاندے۔ اک دن دوواں سوچیا مل کے جنگل سر تے چاہیے۔ واہ واہ۔ اک دن دوواں سوچیا رل کے جنگل سر تے چاہیے، پکنک پارٹی رل کے کریے نالے لطف اٹھائیے۔ واہ۔ پکنک پارٹی رل کے کریے نالے لطف اٹھائیے۔ اپنا چھڈ کے گھونسلا نکلے اڈدے اڈدے جاون۔ واہ واہ۔ اپنا چھڈ کے گھونسلا نکلے تے اڈدے اڈدے جاون، دوویں پیار دی مستی دے وچ پر نال پر ملاون۔ واہ واہ، سوہنا۔ دوویں پیار دی مستی دے وچ پر نال پر ملاون۔ پر نال پر ملاون۔ تے دوواں ٹاہلی اتے بہہ کے چھیڑی اپنی پریم کہانی۔ واہ واہ۔ دوواں ٹاہلی اتے بہہ کے چھیڑی اپنی پریم کہانی۔ طوطا آکھے الو جوہ وچ پھیلائی ویرانی۔ واہ۔ طوطے نے نا گل کردیاں کردیاں اپنی ایویں ایفیشنسی ماردیاں نا الو نوں پن چھڈیا۔ جی جی۔ ٹھیک اے، اوہ بس اوہ پیار دے وچ نا اپنا پیار ودھاندے ودھاندے، اج دی معاشرہ وی ایہی کردا اے، اپنے نمبر ٹنگن واسطے دوجے دیاں لتاں کھچی جاندے نیں۔ جی جی۔ ایہی کم طوطے نے کیتا کہ طوطا آکھے الو جوہ وچ پھیلائی ویرانی، تے جنگل سونا کیتا اوہنے، لٹیا سارا میلہ۔ واہ۔ طوطا پیا آکھدا طوطی نوں الو دے بارے چ کہ جنگل سونا کیتا اوہنے، لٹیا سارا میلہ۔ واہ واہ۔ ایہدے پاروں رہندا اکھ وچ سبھ دے ہی اک ریلا۔ واہ۔ قسمت ماڑی، الو اوسے ٹاہلی تے سی رہندا۔ واہ۔ قسمت ماڑی، الو اوسے ٹاہلی تے سی رہندا۔ ہسدا وسدا خوش خوش رہندا، کجھ نہ کسے نوں کہندا۔ ہسدا وسدا خوش خوش رہندا، کجھ نہ کسے نوں کہندا۔ سوچیا الو، الو نے جدوں ایہہ گل سنی نا، الو سن رہیا سی ساری گل۔ جی جی۔ تے سوچیا الو دوواں نوں میں ایسا سبق سکھاواں، جیہڑا پردہ اکھ دے اتے پردہ یار ہٹاواں۔ ہٹاواں، واہ واہ۔ تے جیہڑا پردہ اکھ دے اتے پردہ یار ہٹاواں۔ تے اڈ کے الو غصے دے وچ طوطے کولوں آیا۔ اچھا۔ اڈ کے الو غصے دے وچ طوطے کولوں آیا، طوطی دا ہتھ پھڑیا اوہنے اتوں رعب چلایا۔ واہ۔ طوطی دا ہتھ پھڑیا اوہنے اتوں رعب چلایا، کیوں توں میری بیگم دے نال کیتیاں نیں پروازاں؟ اچھا۔ الو کہندا کہ کیوں توں میری بیگم دے نال کیتیاں نیں پروازاں؟ جھوٹا قبلہ پھڑ کے کیوں توں نیتیاں جھوٹ نمازاں؟ واہ واہ۔ جھوٹا قبلہ پھڑ کے کیوں توں نیتیاں جھوٹ نمازاں؟ طوطا ایہہ گل سن کے ہویا ڈاڈھا ای حیران اے۔ اچھا جی۔ جدوں الو نے آکھیا وی ایہہ تے بیگم ای میری اے۔ میری اے، بالکل۔ اوہ طوطی نوں کہن لگا تے بیگم میری اے۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ طوطا ایہہ گل سن کے ہویا ڈاڈھا ای حیران اے۔ متھے نال پسینے بھجیا، اڈے کل اوسان اے۔ واہ۔ متھا نال پسینے بھجیا، اڈے کل اوسان اے۔ طوطا آکھے طوطی میری۔ اچھا جی۔ طوطا آکھے طوطی میری، توں ایہہ کدھروں آیا؟ میری خوشیاں نوں کیوں توں آ کے یار ونجایا؟ واہ۔ تے الو آکھیا طوطی تیری ایہہ گل ساری جھوٹ اے۔ واہ واہ۔ الو آکھیا طوطی تیری ایہہ گل ساری جھوٹھ اے۔ جے توں سچا تے سچیار ایں، دے خاں کوئی ثبوت اے۔ ہاں جی۔ جے توں سچا ایں تے دس اوہدا ثبوت منگیا۔ ثبوت، بالکل۔ تے طوطے آکھیا، کوئی پرندہ منصف کریے بہہ کے۔ اچھا جی۔ طوطے آکھیا، کوئی پرندہ منصف کریے لہہ کے، ہن تے ساری گل ہووے گی نال سکون دے بہہ کے۔ بہہ کے، واہ۔ ہن تے ساری گل ہووے گی نال سکون دے بہہ کے۔ تے دوواں رل کے منصف کیتا ہدہد شاناں والا۔ اچھا جی۔ ہدہد پرندے نوں دوواں نے منصف بنایا تے دوواں رل کے منصف کیتا ہدہد شاناں والا، جیہدی گل کہ ہونی ایتھے اپنا آپ حوالہ۔ اچھا جی۔ جیہدی گل کہ ہونی ایتھے اپنا آپ حوالہ۔ اُلو ہدہد دے کول آیا، کیتیاں گلاں باتاں۔ اچھا۔ اُلو ہدہد دے کول آیا، کیتیاں گلاں باتاں۔ آکھیا اوہنوں کر دیواں گا ڈالر دی برساتاں۔ واہ واہ۔ آکھیا اوہنوں کر دیواں گا ڈالر دی برساتاں، بس توں فیصلہ میرے حق وچ دیویں یار سنائے۔ اچھا جی۔ بس توں فیصلہ میرے حق وچ دیویں یار سنائے، تیرے سارے دکھ میں دیساں بیبا آپ مکائے۔ واہ واہ۔ تیرے سارے دکھ میں دیساں بیبا آپ مکائے۔ ایہہ گل سن کے ہدہد صاحب ہوئے انج نادان اے۔ اچھا جی۔ منصف وک گیا۔ ایہہ گل سن کے ہدہد صاحب ہوئے انج نادان اے، ڈالر دی اس مستی دے وچ ویچیا دین ایمان اے۔ ایمان اے، واہ واہ۔ ڈالر دی اس مستی دے وچ ویچیا دین ایمان اے۔ اوہنے فیصلہ کیتا طوطی اُلو نال ویاہی۔ واہ واہ۔ اوہنے فیصلہ کیتا طوطی اُلو نال ویاہی۔ طوطے دی تاں طوطی لگدی ایتھے بس بھرجائی۔ بھرجائی۔ طوطے دی تاں طوطی لگدی ایتھے بس بھرجائی۔ ایہہ گل سن کے طوطا ہویا کافی ڈھیر اداس اے۔ واہ واہ۔ ایہہ گل سن کے طوطا ہویا کافی ڈھیر اداس اے۔ پکنک پارٹی طوطے نوں تاں آئی نہ بالکل راس اے۔ پکنک پارٹی طوطے نوں تاں آئی نہ بالکل راس اے۔ تے ایہہ گل جدوں ویکھیا نا، طوطا اداس ہو گیا تے اُلو دے دل چ آیا رحم۔ جی جی۔ تے اُلو نا اوتھوں اُڈیا تے اُلو طوطے دے کول آیا، کیتی عرض گزاری۔ ہاں جی۔ اُلو طوطے دے کول آیا، کیتی عرض گزاری، طوطی تینوں مبارک ہووے، طوطی صرف تمہاری۔ ہاں جی۔ ایہہ میں اردو دا اک لایا جی، اس طرح مذاق کرن واسطے کہ طوطی تینوں مبارک ہووے، طوطی صرف تمہاری۔ تے میرا مقصد طوطی نہیں سی، گل سی اک سمجھانا۔ ہاں جی، واہ واہ۔ اُلو کہندا، میرا مقصد طوطی نہیں سی، گل سی اک سمجھانا۔ گل سی اک سمجھانا۔ میری گل تنویر دے وانگوں بھل کدی نہ جانا۔ جانا، واہ واہ۔ میری گل تنویر دے وانگوں بھل کدی نہ جانا۔ اُلو ہووے جے جنگل وچ ہوندی نہیں ویرانی۔ ہاں جی۔ اُلو ہووے جے جنگل وچ ہوندی نہیں ویرانی۔ ہدہد ورگے منصفاں دی اے جنا چر سلطانی۔ ہاں جی۔ ہدہد جیہے منصفاں دی اے جنا چر سلطانی، تے یار نہ لنگھنے بے نیتاں دے دریا پاروں بیڑے۔ واہ واہ۔ یار پار نہ لنگھنے بے نیتاں دے دریا وچوں بیڑے۔ منصفاں بنھے جان کے ایتھے اُلو دے سر سہرے۔ سہرے۔ منصفاں بنھے جان کے ایتھے اُلو دے سر سہرے۔ ایہہ اُلو پیا آکھدا اے طوطے نوں، ایہہ گل سمجھا رہیا اے کہ طوطی نوں وی آخر گل سمجھ چ آئی۔ منصف جے ایمان نہ ویچے، وسدی چنگی شاہی۔ منصف جے ایمان نہ ویچے، وسدی چنگی شاہی۔ بہت شکریہ۔